خیال آیا ہوئے نا تے بابے دا مرید نہ ہو جاواں آ کے تے حضرت پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ تے ہاتھ رکھ کے کہندے بابا جی مینوں مرید نہیں بنا لیندے. پیر مہر علی شاہ صاحب فرماون لگے تیرا نا کدھر گاموں تے نہیں؟ کہندا جی بابا جی میرا نا گاموں ہے. فرمایا گاموں جو پیراں دے مرید ہو جائیے نا پھر پیراں دے آنکھیں لگنا پیندا ہی. انہیں ہاتھ چھڑا لیا تو کہنے لگا بابا جی نماز آکھو گے پڑھاں گا روزہ رکھاں گا حج بھی کراں گا تو زکات بھی دے دیواں گا آج چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتاں پئیاں جاندیاں پاویں ہن چنگیاں تے پاویں ہن انڈیا دا شہر رامپور اٹھے کلہ دے والی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ مسجد بنوا رہے تھے. شام میں جدو مزدوراں نے مسجد بنا کے تے مزدوری لے منانا نا تے بابا جی نے مصلی تھلے پیسے دے جانے. ایک مزدور نو خیال آیا لگدا بابے نے مصلی تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے. شادی نماز پڑھ کے سارے گئے تے او آ گیا انہیں مصلی چکیا تے زمین کھودنی شروع کر دیتی. فجر دی اذان تک کھود رہا پانی نکل آیا خزانہ نہ نکلیا. فجری ویلے دی اذان ہوئی تو انہیں زمین برابر کی تے مصلی بچھا کے دوڑ گیا. اگلے دن جدو مزدور مزدوری لینا آئے نا تے بابا جی پھر مصلی تھلے پیسے دے جاون. او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی. وہ کہندے بابا جی میں دہاڑی سنگل لگائی پیسے ڈبل دے. فرمایا تو رات بھی تے لاندا رہا ہے. عادتاں پئیاں جاندیاں او جنہاں نوں پئیاں انہاں مسجد تو بھی جُتیاں چک کے لے جاندے پکھے لا کے مسجد دے ٹوٹیاں لا کے لے جاندے جنہاں نوں عادت پئیاں کیونکہ نہیں جاندیاں. حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ دا مرید اپنا پتر لے کے آئے تے کہنے لگا بابا جی میرے پتر نو سمجھاؤ ایک سکھنی تے عاشق ہو گیا تے انہوں ملن جاندہ تے انہوں سمجھاؤ. آپ نے سمجھایا. اگلے دن پھر لے آیا کہنے لگا حضور نہیں مردے نو پھر سمجھاؤ. پھر سمجھایا. تیسرے دن پھر آ گیا کہنے لگا پھر گیا سی پھر سمجھاؤ. پھر سمجھایا. چوتھے دن پھر آ گیا. پیر جماعت علی شاہ صاحب بڑے جلالے چاہ کے اس منڈے نو فرمان لگے اوے منڈیا او تو گناہ تو باز آونا کہ نہیں؟ کہندا حضور میرے کول گناہ تو منع ہویا نہیں جاندا میں کی کراں. آپ اٹھے تے بڑے جلالے چ فرماندے نے جا پھر اج تو بعد تو مینوں گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دیواں گا. جدو ساڈے بابے موڑتے ہوں پھر چوروں کو تو بنا دیندے تھے. شرک پور دا تاجدار حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا. تسی بھی لے کے آیا کرو بابیاں کولو اپنے پتر. تے کہنے لگا بابا جی میرے نا پتر دا نام فتح محمد حافظ قرآن پر نماز نہیں پڑھدا انہوں سمجھاؤ. میاں شیر ربانی رحمت اللہ علیہ فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا؟ کہنے لگا بابا جی میرا نا نماز سے دل نہیں لگدا. تے اے ہوندے نے دلاں دے شہنشاہ. کہنے لگا میرا کئی بار نہیں بھی لگدا. حضرت مفتی احمد یار خانیمی گجراتی فرماندے نے میں دورہ حدیث کرن جدوں گیا نا بریلی شریف تے حضرت محدث ایک چھوچوی رحمت اللہ علیہ ادو دورہ حدیث کرواندے سن. تے آپ نوں میں بچپن چ پوچھیا حضور میں نماز پڑھنا مینوں مزہ نہیں آوندا. محدث ایک چھوچوی فرماندے نے پڑھدا ہے نا از کتی پڑھنا پر مزہ نہیں آندا. فرماندے نے تینوں تے ڈبل ثواب ہوندا. حضور او کیویں؟ فرمایا جنوں مزہ آندا او تے مزے لئی پڑھی جاندا تینوں نہیں آندا پھر بھی پڑھی جانا تو تے رب لئی پڑھنا ہے نا. بڑے لوگاں دی گلاں وڈیاں آندیاں. او کہنے لگا بابا جی میرا نا نماز دل نہیں لگدا. میاں شیر ربانی نے اس طرح کر کے شہادت دی انگلی دے دل تے رکھی تے انگلی رکھ کے فرماندے نے چل جا لگیا کرے گا جا دل لگیا کرے گا. پھر انج دل لگیا انج دل لگیا انج دل لگیا. عصر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے. عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے. جدو ساڈے بابے موڑن تے ہم دلاں دے شہنشاہ ہوندا. تو گرامی قدر حضرات کہنے لگا بابا جی چوری میں نہیں جی چھوڑنی. پیر مہر علی شاہ صاحب فرماوا لگے تیری شرط ہے؟ کہنے لگا جی میری شرط. فرمایا پھر ایک شرط میری بھی ہے. حضور کیڑی؟ فرمایا جا گم جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا میں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے میرے سامنے نہ کری شرمندہ نہ کری. مینوں انہوں خیال ہے کہ بابا جی فرماندے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر. انہیں کہا بابا جی منو منظور ہے. بابا جی نے انہوں کلمہ پڑھایا بیعت کیتا توبہ کرائی تے نکلے. دروازے کل گیا تے حضرت صاحب فرمان لگے گامو جی بابا جی. فرمایا یاد رکھی. کیا لگا بابا جی شرط بڑی یاد ہے. نوجوانوں کا مجھے ویلے بیعت ہو گئے ٹڑیا ٹڑیا گجرات آیاتی رات ویلا ہو گیا. عادتاں پئیاں نہیں جاندیاں ادھی رات لگا
گامو ایک گھر سے بڑے چوری پہ کرے دائے کہندا چوری کر دیا اچانک میری نگاہ اٹھی دیکھے اس کمرے کے پیر میرا علی شان نفل پہ پڑھ دے گامو سامان سٹیا تے دوڑیا باہر تے باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گاڑی سے بڑے آؤ چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازے کھلے آیا دروازہ کھولن لگے آؤ حضرت پیر میر علی شاہ نے دامن پکڑ لیا پکڑ کے فرمان لگے گامو حیا کر اٹھے نہیں سا ویکھدا ہوئے تھے پیا ویکھنا پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے